اللہ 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 پاک نے فرمایا ہے کہ میرا سونا پیغمبر تو اے صبر نال وقت نہیں بھاونا ہے ان تصبرو کوئی زبان نال پیا بھوکدا ہوئے کوئی ہتھیارہ نال پیا بھوکدا ہوئے انہاں دیاں بھوکاں ورنہ ویکھیا کر کیونکہ اسد پیغمبر دے وجود نو مجسمہ رحمت بنا چھوڑیا ہے تے پیغمبر دی صورت وی آلہ سیرت وی آلہ بصیرت وی آلہ خصلت وی آلہ عادت وی آلہ سنت وی آلہ محنت وی آلہ منت وی آلہ منت وی آلہ حضر وی آلہ تے نظر وی آلہ بدر وی آلہ تے زہر وی آلہ اثر وی آلہ تے فجر وی آلہ غسل وی آلہ تے غسل وی آلہ غسل وی آلہ تے عدل وی آلہ فصل وی آلہ تے وصل وی آلہ قطف وی آلہ تے نطق وی آلہ فتق وی آلہ تے رتق وی آلہ تے پیغمبر دے امامت امامت حضاقت نزاقت تلاوت قرأت وی آلہ سخاوت وی آلہ صدارت وی آلہ سیادت وی آلہ سیاست وی آلہ جراعت وی آلہ قراءت وی آلہ سخاوت وی آلہ صدارت وی آلہ تکمل وی آلہ تجمل وی آلہ تنور وی آلہ تخشو وی آلہ تخزو وی آلہ تحسن وی آلہ تنظر وی آلہ تکرم وی آلہ تقبیل وی آلہ تجمیل وی آلہ تصویر وی آلہ تحریر وی آلہ تقریر وی آلہ تنظیر بھی آلہ تبشیر بھی آلہ ایاب بھی آلہ ذہاب بھی آلہ کتاب بھی آلہ خطاب بھی آلہ زبان بھی آلہ تے قرآن بھی آلہ میرے محمد دا بیان بھی آلہ حرکت بھی آلہ تے فرقت بھی آلہ ملت بھی آلہ تے منت بھی آلہ حتیٰ کہ تلے محمد متھا جھکا کے پیادا ہے سبحان ربی الاعلیٰ تلو محمد دا سبحان ربی الاعلیٰ اللہ دی قسم قرآن پاک آدھا ہے انکا انت الاعلیٰ تلو محمد دا رب تیرے نال دا کوئی نہیں ہے تو اللہ دا انت الاعلیٰ میں نو رب ہومن دی قسم ہی میرا محمد اساوی تیرے نال دا بڑھایا اور کوئی نہیں ہے میرے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ پاک فرماندہ ہے میرا پیغمبر تو صبر و تحمل نال رانا ہے تو جیڑا تیرے نال مقابلہ کرنے واسطے آیا ذرنی والمکذبین اولی نعمت ومحلهم قلیلا إِنَّ لَدَيْنَا أَنْكَالًا وَجَحِيمًا وَطَعَامًا ذَا غُصَّةٍ وَعَذَابًا عَلِيمًا اللہ فرماتا جدا کوئی تیرا مقابلہ کرنے واسطے آوے تو ہٹ گیا کر میرا پیغمبر تیرے دشمن جانے تے میں رب جانا